بجدی تیریاں دھیاں تو تے ساڑی کر بابا امداد جڑاں دیاں تے بان مشکل آوے آندی ماں پیو دی آدھے کوئی تیار دیاں لے بیٹھے اس بڑا دور درازہ سفر کر کے تھوڑے چہریاں دی زیارت کی دیئے جنہ پوتر مارے گئے بھرا مارے گئے آگا حسین دی شہادت بعد حرامی آدھنے لٹ لو اللہ دا غازی مارا گی صدقے جی بسم اللہ شاللہ جائیاں دیکھا جو نہیں اوہ دادا لیا صدا دیکھے میں آدھے ہوئے آئینی انہوں پتہ ہی نہ دے چھوڑا وانا لے من دریاؤ تے بازو کا بھاؤ کے سم گئے علی دیاں دیا چادرہ نیزے نا اللہ یعنی اڑے سید بیچو منو ماں بھی دیوی ہے حرامی جی میں جو لٹ دا ودا حس دائی ودا جڑا میری موزمہ زین دی چادر لٹی ہے میری زین روئی پئیے تے رو رو کے آدھی ہے جے لٹ لئی چادر مینو قتال چاکر تے فرمایا جائی زہرائے بی بی آدھی میں غیرت کول نبی آدھی نہیں کیتا شمار حیاء او جوانو ماتمی او ظالم نے لٹن دے بار صدا دے خیمہ جڑے سید بیٹھو میں نے معافی دیوی ہے اوکھے جملیاں تے آگیاں حرامی صدا دے خیمیانو انج بھالائیے جوے شکاری جنگل بھالائے صدقے جنا صدا دے خیمیانو بھالا گئیے معظمہ سین رو کے وین کر کے آدھیے نہیں آگا بجدی تیریاں دھیاں تو ساڑی کر بابا امداد جنا دھیاں تے بڑ مشکل آوے آندھی ماں پیو دے بہو یاد میری سین رو رو کے آدھی میں تلے یا مال تھاک گئیاں